سلطان باؤ بھی گئے وہ کے پیچھا کیتا دیکھے شاہ بھی برحمت اللہ علیہ کا منتر دے بار بیٹھ کے کہ ہندوان دے متھے دے تلک پہ لگا دے نہیں. سلطان باؤ بھی سامنے بے کے کہنے لگے شاہ جی اسانو بھی تلک لایا جائے. حضرت شاہ بھی پکڑ کے اپنے آستانے تے لے آئے تے بٹھا کے فرمان لگے منڈیا میں تے زندگی دیا راتا مسلح تے گزار کے مرتبے لین تو کتھو لگی آیا ہے. سلطان باؤ ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی اجیڑیاں منزلہ تسی بے وقت کھاندے ہو ایتے ماں نے تُدھ پلا دیا میں کھائیاں. آنکھیں ہمیں نماز پڑھئے تھی کی میرا دے ماں نو پتہ سینو شکر بڑی پسند ہے. ماں فرما دی پتر نماز پڑھئے تھے رب شکر دے دے. اذان دی آواز آئی تھے ماں نو کیا لگے امین نماز پڑھئے. ماں نے آکھیا پتر فرید تو وضو کرتے میں مسلح بچھاما. ماں نے مسلح بچھا کے نا شکر دی پوری بنا کے مسلح دے نیچے رکھ دیتی. جدو سلام پھیرے تھے آکھیا امی شکر تے نہیں ملی. ماں فرما دیا پتر جدو نماز پڑھئے تو شکر مسلح دے نیچے ہو دیئے. مسلح اٹھایا شکر کھا دی لطف آیا. اگلی اذان ہوئی تھی آکھیا امی نماز پڑھئے. امی نے فرما فرید تو وضو کرتے میں مسلح بچھاما. ماں نے پھر پوری بنا کے مسلح دے نیچے رکھ دیتی. اس ماں دی عظمت تو واری واری جاواں جنہیں شکر کھلا کھلا کے پتر نمازی بنا لیا. جدو نمازی بن گئے تھے ایک دن بارو کھیل کے آئے تھے آپ ہی مسلح بچھا کے نا نیت کرنے لگے تھے. ماں بے کے کہندی بے فرید پتر بے وضو تے کر لے. عرض کی تھی امی وضو آج بارو کر کے آیا. ادھر فرید نے نماز دی نیت کی تھی تو ادھر کمرے چ ماں نے بھی مسلح بچھا لیا. سجدے جمارو کے کہنے لگی اللہ جو ماں دی عزت راج آج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا. عرض کی تھی اللہ عرض کی تھی اللہ جی شکر نہ ملی آج ماں دا بھرم رہ جائے. عرض کی تھی اللہ جی شکر دا انتظام کر دے. ادھر فرید نے مسلح چکے آؤ مسلح دے نیچے شکر دا دریا پہ چل دائے. کہنے لگی اماں آیا کی ہے اماں آیا کے بے کے سینے نہ لا لے آؤ. مدہ چمک کے فرمان لگی ہوں بے فریدہ اگے میں رکھ دی رہی ہوں آجی ہوں نہ رکھی. اگے میں رکھ دی تھا آجا مال کا آپ رکھیے. پامے ہوئے بابا فرید تے بھامے ہوئے غوث پاک. بھائی غوث پاک نال بڑا ولی تے کوئی نہیں نا. ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ. غوث دی یارویں ہر گھر ہر جمعرات منائی جاتی ہے. پیران دے عرصے مرید منا دینے غوث دی یارویں پیر منا دینے. کیونکہ پیران دا فید مریدانو ملدا ہے غوث دا فید پیرانو بھی ملدا ہے تے مریدانو بھی ملدا ہے. ایڈا وڈا بابا ہے جنہیں 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے. 25 سال غوث پاک فرما دینے میں ایک لت تے کھلو کے ہر رات ایک قرآن پاک پڑھے. 25 سال. پر جب غوث پاک نو پوچھے گیا غوث پاک یارویں والے ہو اب مقام کتھو لے جائے. تے آپ نے راتاں دے جگراتے تے 40 سال تے 25 سال ایک پیر تے کھلو کے قرآن پڑھن دا ذکر نہیں کیتا. فرمایا پلا ہوئے میری ماں دا. آکھیا کیوں؟ آکھیا امی نے بچپن چاکیا سی عبدالقادر پترہ جھوٹ نہ بولی. میں جھوٹ کدے بولیا ہی نہیں. ماں دی نافرمانی نہیں کیتی. اللہ نے میں عبدالقادر جیلانی تے غوث پاک بنا دیتا. چلے آپ ہمیں غوث پاک بھی ہون پیچھے دعاواں ماں دیا. شاہ جی میں نے تے یاد آگئی پائی مدبر صاحب او بخارا شہر دی ایک ماں اور نوجوان بچی دی شادی ہوئی تے ہر بچی دی طرح انہیں بھی دعا کی تھی یا اللہ میں نے پتر عطا فرما. سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوان نبیاں بھی مگیا کر کر عذر بہانے. اس بچی نے عرض کی تھی یا اللہ میں نے پتر دے میں گا تے دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی. اللہ نے انہیں بڑا سونا جا کے پتر عطا فرمایا. بچی نے اپنے پتر دا نام رکھیا محمد. ماں بڑے چامنا بچے نو پار رہی پر اس دیتے ماں دا کلیجہ کب گیا جس دن بچہ ٹورن پھرن دے قابل ہویا تے پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے. ماں نو خیال آیا اے ڈگ دا کیوں ہے؟ ماں نے غور کیتا تے خیال آیا بکھیا کہ پتر دیاں اکھیاں تے ہیں پر اکھیاں چ نور کوئی نہیں. پتر پیداشی نبینا پیدا ہویا. مسلح بھی جا کے سجدے جرد کر دیا. ربا میں میدہ بھی سی منگیا میں تے منگیا سی پتر دے میں گیا علی بناواں گی. ننو قرآن
قرآن دا حافظ بناواں گی ایدی اکھا تو نبی نہ لوگاں دا محتاج ہے سجدے جی کہن لگی ربا تینو تیرے محمد دے نور دا واسطہ ہی تیرے محمد دی اکھا دا نور دے دے روندیا روندیا ماں دی سجدے جی اکھ لگ گئی بڑا سونا جا بابا خواب جی آیا انہیں فرمایا بیٹی سر چکلا اللہ نے تیرے پتر دی اکھا دا نور دے دیتا ہی عرض کی تھی بابا جی تسی کون فرمایا اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نے سر چکے بیکھے آؤ پتر دی اکھا دا نور واپس آ گیا اے اوہی بچائے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے آج جنہوں دنیا امام بخاری کہندی پاوے ہوئے امام الاولیاء پاوے ہوئے امام الانبیاء غوث پاک پاوے ہوئے چشتیاں دا امام بابا فرید تے پاوے ہوئے محدثین دا امام بخاری پتہ چلیا پیچھے دعاواں ماں دیاں او بولے جنہوں اپنی امی نال پیار ہے میں دعا کرنا یا اللہ جڑا اچھا بولے آج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے امی نو تے جی کہن دا رواج ہی مک گیا نا ہوں تے جیاں نو جی کہیں دے نہیں او بولے جڑا امی نو بھی جی کہن دا ہے ہونے لگ پتہ نہیں جانا یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاوے ہن جڑا اس تو اچھا بولے تے صغیرہ کبیرہ سارے گناہ معاف ہو جاوے سبحان اللہ سبحان اللہ میری ملت نوجوانوں جب میں ایک ولی دی گل کراں اے حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ جوان ہوئے نا تے ماں دا نام سی راستی بی بی آپ فرماتے ہیں راستی از راستی آ راستی فرماتے سن پھلا ہوئے میری ماں راستی دا جنہیں میں نے راہ راست تے لا دیتا ہے راستی اد راستی آ راستی او جنہیں میں نے راستہ کیتا اس ماں راستی دا پھلا ہوئے جوان ہوئے نا تے ماں کہنے لگی وے پتر باہو تے آپ فرماتے ہیں سن میری ماں نے ویکھو میرا نا کیڑا سونا رکھا سلطان باہو فرماتے ہیں ایک نکتہ اور پا دیا تے یا ہو بن جاندہ ہے یا ہو ماں کہہ لگی جاوے پتر مرشد تلاش کر عرض کی تھی امی تسی میرا مرشد ہو میری ماں ولیہ میرا باپ ولی ماں صرف ولیہ نہیں سی عالمہ بھی سی ماں کہہ لگی پتر اللہ نے عورت نو مرتبے تے بڑے دیتے ہیں پر اللہ نے عورت نو 3 چیزاں عطا نہیں کی تھیاں اللہ نے عورت نو نبوت نہیں دیتی 1,24,000 کم و بیش انبیاء سارے مرد نے کوئی عورت نبی نہیں بنی سارے مرد نبی سن یعنی جتنے نبی آئے سارے مرد دوسرا اللہ نے عورت نو خلافت نہیں دیتی خلیفہ جدوں ہوئے گا مرد ہوئے گا عورت خلیفہ نہیں ہو سکتی اور تیسرا امامت امام جدوں ہوئے گا مرد ہوئے گا عورت امامت نہیں کرا سکتی تے ماں کہہ لگی پتر میں عورت ہاں میں خلیفہ نہیں ہاں اس واسطے میں بیعت نہیں کر سکتی مرشد نہیں ہاں ماں جا مرشد تلاش کر انج مانے نا اکھے جا مرشد تلاش کر انج تے انگلی دا اشارہ مشرق والا کیتا ایسا ماں دا فرما بردار سلطان باہو مشرق والی ٹور پہ میں مرشد تلاش کرا پتہ چلیا کہ قریب ایک اللہ دے ولی نے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ بڑے پائے دے ولی نے تے 1-2 منٹ میں بندے نو ولی بنا دیندے نے آپ پہنچے کہ چلو میں جلدی جلدی جا کے ولی بن کے آواں حضرت شاہ حبیب نے جا کے کہنے لگے شاہ جی اب منو بھی ولی بناؤ تے بیعت کرو آپ نے معمول سی کا پانی دی دیگ گرم رکھ دے سن جیڑا نواں مرید آؤں گا نا انہوں فرما دینے پتر ابل دے پانی چ ہاتھ ڈبو او ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دیندے او دیاں ولایت دی منزلہ طے کراندے فرما دینے پتر او دیگ گرم ہے ہاتھ ڈبو تے ولی بن فرما لگے بابا جی میرا دیگ نال کام نہیں چلنا موتی چوگ جنہ دے ہومن او نہیں چگ دے دانے اکھیا بابا جی میرا دیگ نال کام نہیں بننا حضرت شاہ حبیب قادری متھے چ ویکھیا ولایت دا نور پہ چمک دے آپ نے خیال آیا آپ نے فرمایا اچھا یہ تو ولایت محنت کر کے لینی ہے قصبی ولایت لینی ہے تے چل پھر اج تو بعد تیری ڈیوٹی ہے او مسجد دی ٹینکی بھریا کر پانی دی تے لوگاں نوں وضو کرایا کر حضرت سلطان باہو دریا تے گئے تے 1 لوٹا پانی دا بھر کے لے آئے او لوٹا ٹینکی چوں ڈیلیا تے 1 لوٹے نال ٹینکی بھر دیتی او پرانے مرید دوڑ کے آئے انہاں کہ بابا جی کو نواں ہی منڈا آیا 1 لوٹے نال انہیں ساری ٹینکی بھر دیتی ہے شاہ حبیب قادری نو خیال آئے میں آدما کے نہ دیکھاں چیز کی ہے حضرت شاہ حبیب قادری حضرت سلطان باہو نے سامنے بٹھایا تے اچانک غائب ہو گئے
سلطان باؤ بھی غائب ہو گئے آپ نے جا کے روحانی طور تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ دا پیچھا کیتا دیکھیا شاہ حبیب قادری رحمت اللہ علیہ کسان بن کے کھیتاں چ ہل پہ چلا دے نہیں سلطان باؤ جا کے ہل تے ہاتھ رکھ کے کہندے نے شاہ جی اے ساڈے ہوندیا ہل تسی تے نہ چلا جی میں چلانا شاہ حبیب نے ویکھیا ایتھے بھی آ گئے آپ ہاتھ پکڑ کے سلطان باؤ دا دربار تے لے کے اجے بیٹھا لگے تے شاہ حبیب پھر گئے حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ نے بھی روحانی طور تے پیچھا کیتا ویکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد دے اندر قاری بن کے تے بچیاں نو قرآن پہ پڑھا دینا سلطان باؤ بھی بچہ بن کے سامنے بہ گئے تے کہندے نے شاہ جی سانو بھی پڑھایا جے سلطان باؤ ویکھ کے سمجھ گئے کہ اے او یہ پھر فرما دے پیچھے آ گئے پکڑ کے اجے آئے آستانے تے بیٹھا لگے تے شاہ بھی پھر غائب سلطان باؤ بھی غائب ہو کے پیچھا کیتا دیکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ کے منتر دے باہر بیٹھ کے تے ہندوؤں دے متھے تے تلک پہ لگا دے نہیں سلطان باؤ بھی سامنے بیٹھ کے کہنے لگے شاہ جی اسانو بھی تلک لایا جائے حضرت شاہ بھی پکڑ کے اپنے آستانے تے لے آئے تے بٹھا کے فرمان لگے منڈیا نہ تے زندگی دیاں راتاں مصلے تے گزار کے اے مرتبے لین تو کتھوں لے کے آیا ہے سلطان باؤ ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی جیڑیاں منزلہ تسی بے وقت دے ہو اتے ماں نے دودھ پلا دیا بھی کھائیاں اتے ماں نے دودھ پلا دیا بھی کھا دیتی آسان جیڑیاں منزلہ تسی ہون پہ بھی کھا دے ہو پتہ لگیا ولی کوئی بھی ہوئے دعاواں پچھے ماں دی بڑی بات نہیں تسی نہیں اٹھنا اسے بس اینا نہیں بننا ہونا میں نے پتہ ہے بیٹھ جاؤ حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ حضرت غوث پاک چلو آخری گل سن لو تے میں اجازت چاہاں بڑا عنوان طویل ہے بنی حضرت خواجہ خواجگاں ساڑھے نقش بندیاں دے امام تے پیشوا حضرت خواجہ خواجگاں امام الاولیاء در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالی آپ نے کسے پوچھا حضور تسی سلطان العارفین تے مقام کتھو لے فرماتے نے میری 4 سال 4 مہینے تے 4 دن عمر ہوئی نا تے میری امی میں قاری صاحب کو مسجد سے چھوڑائی تے قاری صاحب نے عرض کی تھی حضور میرے بایزید نو قرآن پڑھاؤ یہ صوفیاء دے گھراں دا اج بھی معمول ہے کہ بچہ 4 سال 4 دن تے 4 مہینے دا ہوئے تے انہوں برس میں بسم اللہ کروان دا حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں روزانہ گھروں جدو پڑھن جانا تے ماں دی عادت ہوندی ہے بچہ ٹیوشن جاوے اسکول جاوے یا بچہ مدرسے جاوے تے ماما پوچھ دیا جو میرا پتر کی پڑھ کے آیا ماں نے روز پوچھنا میرا بایزید کی پڑھ کے آیا ایک دن بڑے پریشان آئے تھے ماں کہندی کیوں پریشان عرض کی تھی امی جی آج قاری صاحب نے ایک آیت پڑھائی ہے او پڑھ کے پریشان ہے تے امی فرماتی ہیں تو چھوٹا سا رہے ہیں تینوں کیڑی اتنے پریشان کیتا ہے عرض کی تھی امی اللہ نے قرآن مجید وچ فرمایا انشکر لی ولی والدیک میرا بھی شکر ادا کرتے ماں پیاں دا بھی کر تے ماں کہندی تو کیوں پریشان عرض کی تھی امی میں چھوٹا جا بچہ میرے کو 2 کام نہیں ہونے یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو پتہ چلیا صرف قرآن پڑھ دے نہیں سن نال نال عمل بھی کر دے سن آکھے امی میرے کو ایک ہی کام ہونا یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو او ماں بڑی سیانی سی ماں کہنے لگی تو کیوں فکر کرے جا پترا میں تینوں اپنے حق ہی معاف کیتے تو رب راضی کر تے ماں دے دل چ خیال ایسی ماں بھی تے ویکھاں بلا ماواں دے بغیر رب من کیویں جاندا ہے خواجہ بایزید فرماتے نے میں جنگل چ جا کے عبادت شروع کر دیتی 30 سال فرماتے نے میں جنگل چ عبادت کی تھی 30 سال بڑے بڑے اولیاء دی خدمت تواضع کی تھی 30 سالاں دے بعد فرماتے نے مینوں خیال آیا کہ میں ویکھاں میں ولایت دے کیڑے مرتبے تے پہنچیا فرماتے نے میں اندر چھاتی ماری تے دل خالی رو کے اپنے آپ نو کہنے لگے بایزید 30 سالاں چ رب نہیں ملیا چل ہن ماں راضی کریے کدھر ماں نہ جاندی رہے توڑے گھر وال شام دا ویلا سردیاں دی شام دروازہ کھڑکاواں لگے تے اندروں ماں دے رون دی آواز آئی خواجہ بایزید دروازہ نہیں کھڑکایا کنڈا نہیں کھڑکایا دروازے دے وچوں ویکھیا تے ماں سجدے چ پئی ہوئے تے امی سجدے چ رو کے کہہ رہی ربا اج 30 سال گزرے میرا بایزید بچھڑ گیا تے ماں کہندی ہے ربا او دی ماں کول ہوندی نا تے میں او دا آپ ہی خیال رکھ لینا سی پر ماں کوئی نہیں نا تے ہن میرے پردیسی دا تو ہی خیال رکھی تے انہوں تتی وار نہ لگے کنڈا نہ چھبے یا اللہ میرے بایزید دیاں خیراں ہی خیراں کری واہ ماں تیری عظمت تو صدقے ماما سویرے سکول ٹور دی ہے نا تے نکے نو کہندیاں بڑے دے نال رمی بڑے نو کہندیاں نکے دا خیال رکھی کٹھے جائیو وے کٹھے ہی آئیو
ٹردے نے تے ماما جھولیاں پھیلا کے دعاواں کر دیا خیری جان تے خیری جان تتی واہ نہ لگے واہ ماں تیری عظمت تو نثار جاواں نوجوانوں حضرت خواجہ با یزید یہ چیخاں نکل گئیاں کہ میں 30 سال ملن نہیں آیا تے ماں سجدے چ دعاواں پئی کر دیے آپ نے رو کے دروازہ کھڑکایا تے اماں کہندی ہے کون تے رو کے کہندے نے اماں تیرا پردیسی آیا تیرا پردیسی آئے اٹھ کے ماں نے دروازہ کھولیا ادھی رات تک ماں دے پتر گلاں کر دے رہے ادھی رات ڈالی ماں کہہ دیا میں تہجد پڑھنی تھوڑا سو جاواں اماں دی اکھ لگی تے سدیاں ماں دی آواز آئی بے با یزید پانی پلا خواجہ با یزید روندے اٹھ پئی تے دوڑا لگاندے نے پانی لے کے آواں 30 سال رب دیاں من دریاں جو ماں دیاں من دیاں واریاں آئیاں نے نوجوانوں فرماندے نے کنویں تو پانی لے کے آیا سردیاں دی رات پانی بھی جم کے پر بل گیا فرماندے نے ماں ستی رہی ماں دے سرانے کھڑا رہا اما فجر دی نماز ویلے اٹھی تے ویکھ کے کہندی بے با یزید ستا نہیں عرض کیتی ماں ستا نہیں کدھر ماں طبیعت بنایو جاواں اما نے پانی نہیں پیتا ادھ چکی عرض کیتی اللہ تے تے بڑی راضی 30 سال تینوں راضی کردا رہیا جے ماں راضی کر دیتی ہے میں ماں دعا کرنی میرے با یزید نو بلیاں دا امام بنا دے فرماندے نے جے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ مینوں بلیاں دا امام بنا دیتا دوڑ کے ماں دے قدم پھڑ کے کہن لگے ماں معافی دے دے میں بھلکھے جی رہ گیا جیڑی ولایت جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتہ سی ماں دے قدماں تھلے پئی ہوئی پتہ چلیا ولی پاویں پچھلی امتاں دا ہوئے تے پاویں ولی اس امت دا ہوئے بڑے سارے ماں دی دعا میری ملت دے نوجوان سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو دیکھ زمانے تے تیری کنڈ کوئی نہ لا سکے گا نہیں پھر صحیح کدے انشاءاللہ پھر سنا دیا گیا آج میں چکے 11 بجے پہنچنا سی لیٹ ہو گیا بس 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تھے جی چاندے ہو مرتبے تے مقام مل جانا بس انہاں بڑے رہن دا خیال رکھیا جی